فرمایا بسم اللہ الرحمن الرحیم یاسین یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ ذرا قرآن دے الفاظ تے غور کرو، اللہ فرمان دے نے یاسین والقرآن الحکیم، منو قسم حکمت والے قرآن دی، انک لمن المرسلین، سونیا تو تے میرے رسولاں وچوں اساں تانوں مبعوث فرمایا، محبوب تو تے میرے پیغمبراں وچوں تے اگلی گل کی ہے سونیا، اے تے آندے نے تو گمراہ ہے تے میں آناواں علی صراط مستقیم، سونیا تو تے سدھے رات میں، تو تے سدھے سونیا تو تے صراط مستقیم تے میں۔ اور یہ بھی پتہ لگدا نبی جننے آئے نے سارے ہی صراط مستقیم تے، نبی سارے ہی صراط مستقیم تے نے۔ اللہ آؤ ذرا قرآن دے الفاظ تے غور کر دے جایا جے تے رب العالمین دے قرآن نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر دے جایا جے۔ اللہ ذوالجلال اے تے میرے آقا علیہ السلام نے نا ایک اور نبی نے جنہ دے بارے یہی الفاظ استعمال قرآن نے کیتے نے کہ اے نبی بھی سدھے راہ نے۔ اللہ فرمان دے نے ان ابراہیم کان امتا قانتا للہ حنیفا ولم یک من المشرکین۔ ایک بات اور بھی نوٹ فرما لو، اور مشرک صراط مستقیم تے ہو سکدا، بولو مشرک صراط مستقیم تے ہو سکدا، اور جیڑا اللہ دے علاوہ غیر دی پرستش کرنے والا، اللہ دے علاوہ غیر دی عبادت کرنے والا، اللہ دے علاوہ غیرانو وہ دینا شریک ٹھہران والا، رب دے علاوہ اورانو مشکل کشا کہنے والا، اللہ دے علاوہ اورانو حاجت روا کہنے والا، رب دے علاوہ اورانو بگڑیاں بنانے والا سمجھدا، اللہ ذوالجلال دی قسم ہے اور صراط مستقیم تے ہونا اے تے بڑے دور دی بات ہے۔ میرا دعویٰ ہے کہ جیڑا رب دے علاوہ غیرانو او دا شریک بناندہ ہے وہ مسلمان ہی نہیں، بولو مسلمان ہی۔ راستہ صراط مستقیم والا اے دیتے ہونا تے بڑی دور دی گل او دا اسلام نہ کوئی تعلق تے واسطہ نہیں۔ اس واسطے آؤ رب العالمین دے قرآن کو لو دلیل حاصل کر لئیے۔ اللہ ذوالجلال مشرک صراط مستقیم تے نہیں کتھے لکھیا؟ اللہ فرمان دینا ان ابراہیم کان امتن قانتا للہ حنیفا وَلَمْ يَكُ مِنَ الْمُشْرِكِينَ۔ جناب ابراہیم علیہ السلام ایک امت نے تے صرف اللہ ذوالجلال واسطے یک طرفہ ہونے والے، وَلَمْ يَكُ مِنَ الْمُشْرِكِينَ تے نبی ابراہیم مشرک، بولو مشرک، جناب خلیل اللہ مشرک نہیں، قرآن کہہ رہا ہے۔ اور اگلی گل
شاکر الانعم اجتباہ شاکر الانعم اجتباہ اللہ دیاں نعمتاں دے شکر گزار سن جناب ابراہیم علیہ السلام اور جیڑی گل میں دسنا چاہنا وحدہ اللہ نے انہاں نو منتخب فرمایا الی صراط مستقیم رب العالمین نے انہاں نو منتخب فرما لیا رہنمائی فرما دیتی صراط مستقیم سیدھے راہ دی سیدھے قربان جاواں صدقے جاواں اے سپارہ 14واں جے جتھے قرآن کہہ رہا کہ نبی ابراہیم علیہ السلام اے صراط مستقیم تے سن ایک ہور تانوں قرآن دا میں مقام سناواں اے سپارہ 7واں تے سورت دا نام ہے سورہ انعام اللہ نے 18 نبیاں دا نام لے کے ذکر کیتا تے آخری گل تے ذرا غور کرو اللہ فرماندے نے وَوَحَبْنَا قرآن میں تیری عظمت تو صدقے جاواں وَتِلْكَ حُجَّتُنَا ابراہیم عَلَىٰ قَوْمِهِ اللہ جس پاک پیغمبر تے اے قرآن اتارے اللہ اس نبی دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرما وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا ابراہیم عَلَىٰ قومه نرفع درجات من نشاء ان ربك حكيم عليم ووهبنا له اسحاق ويعقوب كلا هدينا ونوحا هدينا من قبل ومن ذريته داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين ومن آبائهم وذرياتهم وإخوانهم واجتبيناهم اے 18 نبیاں دے تے انہاں دے منن والیاں دے تذکرے فرما کے اللہ انہاں 18 نبیاں دے بارے فرما رہا نے وَحَدَيْنَاهُمْ کاموں کی والو اردا گرد تو آن والے ہو کتاب و سنت دے ہو پروانے ہو اللہ فرمان دے نے وَجْتَبَيْنَاهُمْ وَحَدَيْنَاهُمْ إِلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ 18 نبیاں دا ذکر قرآن نے کر کے اللہ فرماندے نے اے سارے ہی صراط مستقیم تے نے بولو نبی سارے ہی صراط مستقیم تے نے اور قرآن میں تیری عظمت تو صدقے جاواں لاکھ وار قربان جاواں قرآن نے ایک ایک گل سمجھا دیتی ہے ایک ایک مسئلہ سمجھا دیتا ہے ایک ایک بات دی رہنمائی فرما دیتی ہے اور یہی وجہ ایک دن نہ میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء
انبیا حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام آقا جلوہ فروز نے اردا گرد میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دا جم گٹا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج بیٹھے ہیں ایک خط کھچیا میرے نبی نے او دے اردا گرد کچھ خط کھچے یعنی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انج ایک سیدھی لکیر ماری پھر اس سیدھی لکیر دے کوئی سجے پاسے لکیراں ماریاں کوئی کھبے پاسے لکیراں ماریاں دو لکیراں سجے پاسے دو لکیراں کھبے پاسے ایک سیدھی لکیر لگ